اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تیرے اس تغیر تبدل توں صدقے، تیری بے نیازی دے پل پل توں صدقے۔ بہت شکریہ۔ ساڈا ایہہ اپنا علاقہ ہے، اسی میزبان ہاں اتھوں دے۔ واہ واہ دی اور تالیاں دی کوئی ضرورت نہیں۔ تھوڑے سماعتاں نوں بریک کرسو، میرے نال چلسو، انشاءاللہ مزہ آسی۔ بھائی مینوں حکم آہی بھائی اقبال پنوں صاحب ہوراں دا، مہر مہر علی بھوجوانا اور میرے بھائی مہر اشرف بھوجوانا، میرے شہزادے ویر مہر زمرد عباس لکھنانا صاحب ہوراں دا، انہاں دے حکم دی تعمیل کردے ہویاں اور خاص کر مہر للیتا ندیم صاحب نہرا ہوراں دا، بھائی واصف، میں تابعدار، جو کجھ وی ہے تھوڑے ٹائم دے وچ مختصر حاضری، بھائیاں دے حکم دی تعمیل ہوسی کہ خالق زمانے دا میرا خدا اے، اول کبریا اے، ابد کبریا اے۔ عاکف دا مولا مثل بے مثال اے، وراء الورا اے، وراء الورا اے۔ بھائی ساؤنڈ والیا، تیرے ساؤنڈ نوں وی کوئی مسئلہ ہے۔ ہک تاں ایہہ عوام نوں نہیں کشش کر رہیا، جتنا ہی کوئی زور نال لوگ پڑھ رہے ہیں نا، کوئی اک کیچنگ ہوندی ہے، اوہ نہیں ہے۔ تیرے پتہ نہیں کوئی ایویں سن جیہا ماحول ہے، مزہ نہیں آ رہیا۔ چلو بھائی قاسم، الفت دی پاک مسیت دے وچ، آفتاب بھائی، سن سچیاں ریتاں آلا، باوضو کرنا پوندا ہے پت پاک پریتاں آلا۔ اور بچ عاکف روگ اولڑے توں، کل نیک سلیتاں آلا۔ تینوں رب توں پن کے لیا ہے، او میرا چنگیاں نیتاں آلا۔ اور بہت شکریہ، بہت مہربانی خیرات بھائی، واصف بھائی، تھوڑی اک توجہ کرسو۔ چھوٹے بچے بیٹھے نیں، وڈے نیں جتنے، تھوڑی جیہی بریک سماعت کرسو۔ اللہ واسطے میرا بول نہ بھن، میں ساہ دے ساز لکائی وتنا۔ کوئی کی جانے کشکول دے وچ میں کتنے راز لکائی وتنا۔ اور بظاہر عاکف زندگی دی ہے سچ پرواز لکائی وتنا۔ دسی نہ پیا جھول چ مر مر کے میں عمر دراز لکائی وتنا۔ دسی نہ پیا جھول چ مر مر کے میں عمر دراز لکائی وتنا۔ بھائی قاسم ندیم صاحب، کہ اک غزل خیرات بھائی، آفتاب بھائی، ساہ دی وکھری چال حیاتی منگی اے، سجناں میتھوں نال حیاتی منگی اے۔ اور مان دے چھوٹے چلھے گھت کے بیٹھا ہاں، اپنے ہتھیں بال حیاتی منگی اے۔ اور جگ دے شر توں بچنا چوکھا اوکھا اے، رب توں سچ دی ڈھال حیاتی منگی اے۔ شعر لکھنا بھائی قاسم کہ مس پئے لاہندے پتر گروی رکھے ہن، مس پئے لاہندے پتر گروی رکھے ہن، بھکھ دے میتھوں کال حیاتی منگی اے۔ اور کیہڑی کیہڑی عاکف دساں ویلے نوں، کیہڑے کیہڑے جال حیاتی منگی اے۔ اشرف بھائی، کہ سدھ نیتیاں کان جے بد نیتی ہے، سچ بد نیتی کھوٹ ہوندا ہے۔ حق منگیے حق تے ڈٹ ونجیے، جبھ حق تے سیتی کھوٹ ہوندا ہے۔ اور گل منہ تے کرن کجاکی ہے، کنڈ مگروں کیتی کھوٹ ہوندا ہے۔ جتھوں کھادیے عاکف لج رکھیے، وڈا نمک پلیتی کھوٹ ہوندا ہے۔ جتھوں کھادیے عاکف لج رکھیے، وڈا نمک پلیتی کھوٹ ہوندا ہے۔ اور جیہڑا جمدا تخت نشیں ہووے، او وقت زوال دا کے جانے۔ بہت شکریہ۔ جنگجو توں پچھ تلوار دا جنگ، کڈھ ڈھنگ کوئی ڈھال دا کے جانے۔ اور جینوں ہجر دی عاکف لب ساڑے، او لطف وصال دا کے جانے۔ بھکھ بھڑوی پیو مجبور کیتا، روح ریاڑی بال دا کے جانے۔ اور بھائی والاں ساج دی ونڈ منگ لئی، میں چھاں ونڈاں یا رکھ ونڈاں، مینوں ڈھونڈیاں گھر چوں نہیں لبھدے، کدوں لے آواں تے سکھ ونڈاں۔ اور میرا بت کمزورڑا ساتھ نہیں دیندا، کیویں مڑ مڑ کڑمی بھکھ ونڈاں۔ اتھے ہر کوئی عاکف مرضیاں آلا اے، کیندے نال میں اپنے دکھ ونڈاں۔ اتھے ہر کوئی عاکف مرضیاں آلا اے۔ کیندے نال میں اپنے دکھ ونڈاں۔ آخری شعر آفتاب بھائی، کہ جیندا ہجر جلوسیا بت میرا، ہاں ٹھار نوں سُر نہیں لگی۔ جیندے ہجر جلوسیا بت میرا، ہاں ٹھار نوں سُر نہیں لگی۔ پونی کت کے میریاں ساہواں دی نروار نوں سُر نہیں لگی۔ اور وارو واری وار کے عاکف نوں کئی وار نوں سُر نہیں لگی۔ ہتھکڑیاں زیور منصف دا دربار نوں سُر نہیں لگی۔ بہت شکریہ جی۔